اب میں دعوت دیتا ہوں شیر ربانی جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی آپ کاموں کی۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ حضرت قاری صاحب رحمت اللہ علیہ مولانا حافظ عبدالعلیم یزدانی رحمت اللہ علیہ دے جنازے دے موقع تے مخصوص الفاظ اور مخصوص انداز نال فرمایا سی کچھ ایسے لوگ بھی اٹھ جائیں گے دنیا سے کچھ ایسے لوگ بھی اٹھ جائیں گے دنیا سے جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے۔ قاری صاحب جماعت دا عظیم سرمایہ کہ ساری زندگی صدیق دی صداقت دا دفاع کردے ہیں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دی عظمت اور عزت دا دفاع کردے ہیں۔ گزاری اج اللہ ذوالجلال اپنے اس بندے نوں یقیناً انشاءاللہ انہاں عظیم لوگاں دا ساتھ نصیب فرمان گے۔ ساری زندگی قرآن و سنت دا پیغام مسلک اہل حدیث دا پیغام لوگاں تک پہنچان دے رہے، بالآخر انجام کار وہ موت ہے۔ اللہ انہوں اپنے جوار رحمت دی اندر جگہ عطا فرمائے، انہاں دیاں شفقتاں انہاں دیاں محبتاں جماعت دے خطباء نال انہاں دا پیار یقیناً قابل قدر سی۔ انشاءاللہ الرحمن اللہ ذوالجلال زندگی دے ان تمام محنتاں دا ثمرہ انشاءاللہ اج جنت دی صورت اندر ضرور عطا فرمان گے۔ حضرت قاری صاحب دے بچے انہاں دے بیٹے یقیناً انہاں واسطے بہت بڑا صدمہ ہے، لیکن یہ صرف انہاں دا صدمہ نہیں، یہ پوری جماعت دا صدمہ ہے۔ دیر تک انشاءاللہ حضرت قاری صاحب دے منن والے مسلسل انہاں واسطے دعا گو نے۔ اللہ اپنے جوار رحمت کے اندر جگہ عطا فرمائے۔